جس گھر دے اندر سفید والا والا ابو موجود ہے اس گھر دے اندر برکتاں موجود نے جس گھر دے اندر سفید والا والی ماں موجود ہے اس گھر دے اندر اللہ دیاں رحمتاں تے برکتاں موجود نے اے نہ کہ آ کر ابو جی سارے کم میں ہی کرنے نے میں ہی تیرے واسطے دعائیاں لے کے آنیاں نے میں ہی تیرے کپڑے تے جتیاں لے کے آنیاں نا یار تو خوش نصیب ہے تیرے پیسیاں دے تیرے ماپیاں واسطے کپڑے جتیاں خریدے جاندے نے اے بڑیاں اللہ تعالیٰ دیاں نعمتاں نے میں دعوت خطاب دینا چاہنا میرے علاقے دی پہچان ساڈی آن اور شان فضیلت الشیخ است مولانا قاری احمد حسن ساجد صاحب حافظہ اللہ تعالی بسم اللہ الرحمن الرحیم وَلَوْ أَنَّ أَهْلُ الْقُرَىٰ آمَنُوا وَاتَّقُوا لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ أو كما قال الله تعالى في مقام آخر وهذا كتاب أنزلناه مبارك فاتبعوه واتقوا لعلكم ترحمون صدق الله العظيم ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی زیوکار شامعین و شامعات ماشاءاللہ عشاء دی نماز تو لے کے ہن تک تو صحباب کثیر تعداد دے اندر علماء کرام دے خطابات سماعت فرما چکے ہو خطیب پاکستان وکیل مسل کے اہل حدیث حضرت علامہ حافظ محمد یوسف پسروری صاحب حافظہ اللہ تعالی اسٹیج دی زینت میں انشاءاللہ آج دی اس بزم دندر تھوڑا جا حصہ ڈال کے مائک حضرت حافظ صاحب دے حوالے کرنا چاہواں گا مختصر جے پیغام ہے ہر بندہ فطرتی بات ہے خدا دل کر دے کہ میری عمر دے اندر برکت ہوئے میرے مال دے اندر برکت ہوئے میری زندگی دے اندر برکت ہوئے میرے کاروبار دے اندر برکت ہوئے او دے واسطے بندہ دن رات محنت کر دے طرح طرح دے ذرائع استعمال کر دے اشی مسلمان شانو اپنی عمر دی برکت واسطے اپنے مال دی برکت واسطے اپنی اولاد دی برکت واسطے اپنے کاروبار دی برکت واسطے کی کرنا چاہیے ہے بس انشاءاللہ 10 تو 12 منٹ میں گفتگو کرانگا اس تو بعد تفصیلی گفتگو حضرت حافظ صاحب دی ہوئے گی توجہ کرنا اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک دے اندر دسیا برکتاں کیویں حاصل ہو سکدیاں اور نبی پاک علیہ السلام نے اپنے فرامین دے ذریعے دسیا برکتاں کیویں حاصل ہو سکدیاں حبیب کبریا جناب محمد صلی اللہ اے نہ ہوئے یہ 10 منٹ میرے توانو جگاندیاں لگ جان رب محبت پیار نہ درود پاک پڑھو رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم ماشاءاللہ تو آڑے وچ ساس ہاتھ ہے حال تک جاگ دے بیٹھے ہو ایک باری ٹھنڈ پا استاد جی ذرا آواز کھولو رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ مدنی نو حاکم بڑا چھوڑے اللہ مدنی نو حاکم بڑا چھوڑے اللہ مدنی نو حاکم بڑا چھوڑے نال نبیان دا خاتم بڑا چھوڑے اللہ مدنی نو حاکم بڑا چھوڑے کھول رب دا قرآن تازہ ہو جائے ایمان من مدنی دی گل
گل جے تو ہے مسلمان من مدنی دی گل جے تو ہے مسلمان ایویں ہورانو سر تے چڑھا چھوڑیے اللہ مدنی نو حاکم بنا چھوڑیے او کو سبحان اللہ میں جانا وہاں کہ آپ صاحب دی تقریر تو پہلا تسی بالکل جھاگ جو اللہ مدنی نو حاکم بنا چھوڑیے اور بڑے آقا دا دیوانہ جنو چاڑی زمانہ بلالی دے آقا جڑے حسنین دے نانا زہرا دے بابا جڑے حسنین دے نانا وکانو غیرانو پلہ پھڑا چھوڑیے اساں اللہ مدنی نو حاکم بنا چھوڑیے اللہ مدنی نو حاکم بنا چھوڑیے نالے نبیان دا خاتم بنا چھوڑیے اللہ مدنی نو حاکم بنا چھوڑیے اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا ولو ان اهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم برکات من السماء والارض اے برکتاں ویکھیا جے کیویں ملدیاں نے رحمتاں کیویں حاصل ہوندیاں نے اللہ تعالی آسماناں تو برکتاں دا کیویں نزول کر دے زمین دے اندروں اللہ تعالی کیویں برکت دے انتظام کر دے اج ساڈیاں فصلاں دے اندروں برکت مک گئی اج ساڈیاں نسلاں دے اندروں برکت مک گئی اج ساڈی زندگی دے اندروں برکت مک گئی ساڈے گھراں دے اندروں برکت مک گئی حالات اج ساڈے معاملات اس قدر خراب ہو چکے نے ایک وقت سی سارا ٹبر جناب ایک کماندا سی سارا ٹبر کھاندا سی ہن سارا ٹبر کماندے لیکن پھر بھی پوریاں نہیں پیندیاں برکتاں مک گئیاں نے برکتاں کیویں حاصل ہو سکدیاں نے فرمایا ولو ان اهل القرى آمنوا واتقوا لفتحنا علیہم برکات من السماء والارض فرمایا کائنات دے لوگوں اگر بستیاں والے اپنے دلاں دے اندر رب دا ڈر پیدا کر لین اپنے دلاں دے اندر رب دا خوف پیدا کر لین اللہ آسمان تو بھی برکتاں دا نزول کرے گا اللہ زمین دے اندروں بھی برکتاں دے انتظامات کر دے گا کائنات دے لوگوں رب کولوں ڈرن دا کی مان ہے رب کولوں ڈرن والا بندہ شرابی نہیں ہو سکدا رب کولوں ڈرن والا بندہ زانی نہیں ہو سکدا رب دے کولوں ڈرن والا بندہ جھوٹا نہیں ہو سکدا رب کولوں ڈرن والا بندہ سودی کاروبار نہیں کر سکدا رب کولوں ڈرن والا بندہ رشوت نہیں لے سکدا رب دے کولوں ڈرن والا بندہ اپنے ماں باپ دا دل نہیں دکھا سکدا رب دے کولوں ڈرن والا بندہ کدی رب دی نافرمانی نہیں کر سکدا آئیے اپنے دل دے اندر رب دا ڈر پیدا کیجئے چھوٹا جہا واقعہ بیان کراؤں سیدنا حضرت نافع رحمہ اللہ تعالی بیان کر دینے ایک دن حضرت عبداللہ بن عمر دی اللہ عنہ اپنے ساتھیاں دے نال چل دے مدینہ پاک تو صحرات دے اندر نکلے نے دسترخوان لگایا کھانا لگا دیتا ہے ایک بکریاں دا چروایا قریب چلدا پھردا ہے حضرت عبداللہ بن عمر نے آواز لگائی آؤ نا ساڈے نال بیٹھ کر کے کھانا تناول فرما لو ایک کہنے لگیا میں کھانا نہیں کھانا کیونکہ میں روزہ رکھیا ہے حضرت عبداللہ بن عمر بڑے حیران ہوئے فرمان لگے یار اتنی گرمی دی شدت دے اندر نالے بکریاں چرامدا پھرنا نالے روزہ رکھی پھرنا ہے کہنے لگیا حضرت جی میں دنیا دی گرمی دے اندر روزے رکھ کر کے جہنم دی اگ نو ٹھنڈیا کردا پھرنا حضرت عبداللہ بن عمر کہنے لگے میں اسماواں تے سینا اے کتنا کو رب کولوں ڈرن والے فرماندے نے یار جڑیاں بکریاں ویچدا پھرنے بکریاں چراندا پھرنے اے بکریاں سانو ایک ویچ دے انہاں بکریاں دے ایک بکری فروخت کر دے اسی او دا گوشت بناواں گے او دی قیمت بھی تینوں دواں گے تے گوشت بھی دواں گے اے کہن لگا انہاں بکریاں دا مالک میں نہیں انہاں بکریاں دا مالک فلاں مدینے دا سردار ہے حضرت عبداللہ بن عمر اسمام دے طور تے کہن لگے یار تیرا مالک کیڑا ویندا پئے تے بکریاں دا چروایا بول کر کے کہندا فقال الرائی این اللہ
لگیا میرا مالک تے نہیں ویندا عرشاں دا مالک تے ویندا پیا اے میں لہذا انج نہیں کر سکدا حضرت عبداللہ بن عمر نو دا ایمان تے تقوی ایڈا چنگا لگیا ساتھیاں نو کہن لگے ساتھی اٹھو چلیے واپس مدینے چلیے اس بندے دے مالک اڑ گئے نے اینو جا کے خرید لیے یہ جڑیاں بکریاں چراندا پھر دے وہ بکریاں بھی خرید لیاں نے این کر کے مدینے دے رستے تے آ کے کھڑے ہو گئے نے یہ بکریاں چران والا چروایا واپس آ رہی ہے حضرت عبداللہ بن عمر نال ملاقاتاں ہوئیاں فرمان لگے یار تیرا تقوی مینوں ایڈا چنگا لگی ہے جا میں تینوں اللہ واسطے خرید کر کے آزاد کر دیتے تے بکریاں تیرے مالک کو خرید کر کے تینوں تحفہ دے چھڑیاں نے اللہ کو اکبر اللہ اگر دل دے اندر ڈر پیدا ہو جائے پھر اللہ تعالیٰ برکتاں پا دیندے یہ تقوی تو پہلا اللہ دی قسم غلامی دی زندگی گزارن والا تقوی اختیار کیتا ہے اللہ تعالیٰ نے غلامی تو آزادی بھی دے دیتی ہے تے بکریاں دا ریوڑ بھی دے دیتا ہے رب کو ڈر جا رب کو ڈر جا اللہ برکتاں عطا کرے گا دوسرا مقام اللہ دے قرآن دا اللہ فرماندے نے وَهَذَا كِتَابٌ أَنزَلْنَاهُ مُبَارَكٌ فَاتَّبِعُوهُ وَاتَّقُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ اللہ فرماندے نے اسی اس قرآن نو بابرکت بڑھا کے نازل کیتا اے قرآن برکتاں والا ہے جتھے قرآن پڑھیا جاندے اوتھے برکتاں دا نزول ہوندے جتھے قرآن پڑھیا جاندے اوتھے رحمتاں دا نزول ہوندے قرآن پڑھیا کر اللہ تیرے گھر دے اندر برکتاں عطا کرے صحیح الجامع دی روایت ہے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی بیان کر دینے آپ نے فرمایا اوے میرے امتیوں سورہ بقرہ پڑھیا کرو اللہ تعالیٰ نے سورہ بقرہ دے اندر برکتاں رکھیاں نے اپنے گھراں دے اندر اپنے بچیاں نو سورہ بقرہ پڑھن دے عادی بنا دیو اپنیاں بیٹیاں نو سورہ بقرہ پڑھن دے عادی بنا دیو اپنیاں بہناں نو سورہ بقرہ پڑھن دے عادی بنا دیو اپنے بیٹیاں تے اپنے پراواں تے اپنے رشتہ داراں گھر دے فرد نو سورہ بقرہ پڑھن دے عادی بنا دیو نبی پاک نے فرمایا جڑا بندہ سورہ بقرہ دیاں آخری دو ایتاں پڑھ لیندے وہ دے واسطے کافی ہو جاندیاں نے ایک اور حدیث سماعت فرمانا میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام نے فرمایا جڑا بندہ چاندے او دی عمر دے اندر تے او دے رزق دے اندر اضافہ ہوئے انہوں چاہیے پھل یا سل راکھیما سلا رحمی کرے اپنے پراواں نال جوڑ کے رہیا کرے اپنیاں بہناں دا خیال رکھیا کرے اپنے ماں باپ دا احترام کریا کرے اپنے ننیالی رشتیاں دا احترام کریا کرے اپنی دیدیالی رشتیاں دا احترام انہاں تے خرچ کریا کرے سلا رحمی کرن والے بندے دے رزق دے اندر اللہ تعالیٰ برکتاں عطا کر دیندے تے آخری حدیث بیان کرنا چاہنا نبی پاک علیہ السلام فرماندے نے البرکات ما کابرکم فرمایا کائنات دے لوگوں برکتاں تواڈے وڈیاں دے نال نے برکتاں تواڈے وڈیاں دے نال نے انج کہہ لو جس گھر دے اندر بزرگ ہوندے نے اس گھر دے اندر برکتاں ہویا کردیاں نے جس گھر دے اندر سفید والا ابو موجود ہے اس گھر دے اندر برکتاں موجود نے جس گھر دے اندر سفید والی ماں موجود ہے اس گھر دے اندر اللہ دیاں رحمتاں تے برکتاں موجود نے اے نہ کیا کر ابو جی سارے کم میں ہی کرنے نے میں ہی تیرے واسطے دعائیاں لے کے آنیاں نے میں ہی تیرے کپڑے تے جتیاں لے کے آنیاں نا یار تو خوش نصیب ہے تیرے پیسیاں دے تیرے ماپیاں واسطے کپڑے جتیاں خریدے جاندے نے یہ بڑیاں اللہ تعالیٰ دیاں نعمتاں نے یہ تیرے گھر دے اندر برکتاں نے بڑے آندہ کھونا اور اللہ دا قرآن اعلان سننا فرمایا فَلَوْ أَنَّ أَهْلُ الْقُرَىٰ آمَنُوا وَاتَّقُوا لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ اگر رب کو ڈر جاؤ گے تقوی اختیار کر لو گے اللہ آسمانہ تمہیں برکتاں دا نزول کرے گا اللہ زمین دے اندروں فصلاں دے اندروں بھی برکتاں عطا کر دے گا میں 4 گلاں سنا کے چلے 10-15 منٹ دے اندر پہلے نمبر تے اپنے دل دے اندر رب دا ڈر پیدا کر لے اللہ دی قسم رب تیرے رزق دے اندر برکتاں پا دے گا دوسرے نمبر تے اللہ دا قرآن پڑھیا کر اللہ تیرے رزق دے اندر برکتاں پا دے گا تیسرے نمبر تے اپنے ماپیاں نال اچھا سلوک کریا کر اپنے بھراواں نال
اچھا سلوک کریا کر، رشتے داراں صلہ رحمی کریا کر، اللہ تیرے رزق دے اندر برکتاں پا دے گا۔ تے بزرگاں دا احترام کریا کر، وڈیاں دا احترام کریا کر، اللہ تیرے رزق دے اندر برکتاں پا دے گا۔ آئیے اللہ تعالیٰ کو دعا کریے، اللہ تعالیٰ زندگی دے تے برکت والی، اللہ موت دے تے ایمان والی۔ اللہ ساڑھے رزق دے اندر، ساڑھیاں اولاداں دے اندر، ساڑھے گھراں دے اندر اپنیاں رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ حضرات مختصر جیا پیغام ہے، طالب علم دس پیغام نو یاد کر لینا، گھنٹے دی تقریر، 1.5 گھنٹے دی تقریر، اللہ دی قسمیں میں ایک بات تے کئی واقعات، کئی آیات تو انہوں پڑھ کے سناندہ بڑا وقت لگ جانا سی، مہمانہ دا خیال رکھنا چاہیے۔ ویسے میں عشاء ٹائم دا تقریباً 8:30 بجے دا آیا تے ساری رات گزار دیتی انتظار دے اندر، تے مولانا بھی فرمان ساجد صاحب فرما رہے سن تہاڈا اپنا جلسہ ہے، جدوں مرضی تقریر کر لیا جے، تے مینوں ٹائم دی کوئی پابندی نہیں دیتی گئی، تسی 5 منٹ کرنے نے، 10 منٹ کرنے نے، آدھا گھنٹہ کرنے۔ حضرات اللہ تعالیٰ ساڈا بیٹھنا قبول فرمائے، اے تاریخی جلسہ اللہ انہوں تا قیامت اسی طرح جاری و ساری فرمائے۔ جڑے بھائی جس انداز نال اس کانفرنس دے اندر حصہ ڈال دینے، وقت صرف کر دینے، پیسہ خرچ کر دینے اور اپنا قیمتی وقت نکال کے دوسرے گاؤں دے اندروں اور دوسرے شہراں دے اندروں تشریف لے کے آندے نے، علماء کرام تشریف لے کے آندے نے۔ آج دا شیڈول بڑا سخت ہو گیا سی، پھر بھی ماشاءاللہ بڑا سونا نب گیا ہے، جلسہ مک چلے ہے۔ اللہ انہوں کامیاب فرمائے، جنہ اللہ دے بندیاں نے جس نیک ارادے نال اپنے پیسے خرچ کیتے نے، اللہ سب دیاں نیک مراداں پوریاں فرمائے۔ میرے بڑے بھائی قاری محمود الحسن ساکی صاحب تشریف لے کے آئے، اللہ انہاں دانا قبول فرمائے۔ میرا بیٹا فدا الرحمان ساجد، اللہ اس بچے نو، میرے صاحبزادے نو دین دا خادم بڑھائے، قرآن دا حافظ تے قاری بڑھائے، وقت دا امام بڑھائے۔ اللہ ساڑھے سارے دیاں اولاداں نو ختم نبوت دے چوکی دار بڑھائے، نموسے سے آباد دے پہرے دار بڑھائے۔ اے ساڑھے پائی بیٹھے نے دلاور صاحب، انہاں صبح دودھ لے کے بھی جانا ہے، ساری رات دی انہاں گزار دی دیئے، اللہ انہاں دی زندگی دے اندر برکت فرمائے۔ دوست احباب نو لے کے آئے، بڑے سارے دوست احباب بار میں نو کہہ رہے سی کدوں تقریر ہونی ہے، کدوں ہونی، چلو جنی ہوگی ہے قبول کرے آجے۔ اللہ تو آڑے تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب۔ بڑا خوش ہو، ٹائم تھوڑا ہے، آپ صاحب 2 جملے سنا دیں۔ سرداریاں غمخاریاں، سرداریاں غمخاریاں، سرداریاں غمخاریاں محمد اتے ختم ہو گیا۔ ہاں سبحان اللہ، اس بیگر والا میرا سر لے چلا سی۔ سرداریاں غمخاریاں، سرداریاں غمخاریاں محمد اتے ختم ہو گیا۔ دلداریاں منٹھاریاں محمد اتے ختم ہو گیا۔ سرداریاں اور رتبہ کسے بھی پوڑا نہیں، نبی گھور دنیا تے اوڑا نہیں، اور رتبہ کسے بھی پوڑا نہیں، نبی گھور دنیا تے اوڑا نہیں، نبی گھور دنیا تے اوڑا نہیں۔ نبوت دیا کلواریاں، نبوت دیا کلواریاں آقا اتے ختم ہو گیا۔ سرداریاں اور چل توڑ کے دکھاوے کیڑا، پھلکاں اتے گھڑ جاوے کیڑا۔ وہ چن توڑ کے دکھاوے کیڑا، سدرا اتے ہن جاوے کیڑا، سدرا اتے ہن جاوے کیڑا۔ اے عظمتاں گھن ساریاں، اے عظمتاں گھن ساریاں محمد اتے ختم ہو گیا۔ سرداریاں